سجاتے صحیح محبت نال محفل پاک سونے دی بھائی بلال رفیق تیبی صاحب اور پوری انتظامیہ دے میں جلدی گل کر رہا ہوں کہ سجاتے صحیح محبت نال تو محفل پاک سونے دی جیڑا بندہ چاہتا ہے سرکار میرے گھر آن میری کلی سجا جان اور ہاتھ اٹھا کے اچھی بول رہا سبحان اللہ مدینے والا قسمت نو جگاوے نات پھیرا کی قضا تجھے شاد ہے نو بڑھاوے نات پھیرا کی سجاتے صحیح محبت نال تو محفل پاک سونے دی اور راہی عرش دا پھیرا یہ پاوے نات پھیرا کی اور راہی عرش دا پھیرا یہ پاوے نات پھیرا کی زمانے نو تو چھٹ کے دگ سونے دے دوارے تے جس کو کچھ دنیا دار کا سارا وہ ہاتھ نیچے رکھے جس کو محمد عربی کا سارا ہاتھ پکڑ کر کے بولو سبحان اللہ نہ خانہ سہارا دیتا ہے نہ جان سہارا دیتا ہے مجھ کو تو بس محمد عربی کا نام سہارا دیتا ہے مجھ کو تو بس محمد عربی زمانے نو تو چھٹ کے دیکھ سونے دے دوارے تے تو باہاں وچ لیتا نو اٹھاوے نات پھیرا کی محمد دی غلامی ہے سنت عزت دی عظمت دی توڑی نظر شیئر کر رہے ہیں محمد دی غلامی ہے سنت عزت دی عظمت دی بھائی بلال رفیق صاحب او دا بانو جگ تیرا بڑھاوے نات پھیرا تو او دا محمد دی غلامی ہے سنت عزت دی عظمت دی تو او دا بانو جگ تیرا بڑھاوے نات پھیرا کی اسا مگتے مدنی لجپال دے سانو قطر نکامی گل بھیشی دی ہاں لیکن ہاتھ اٹھا کے اچھی بولا سبحان اللہ اسا مگتے مدنی لجپال دے سانو قطر نکامی نہیں ہوندی خوشامت دنیا داران دی بھائی دھمی شامی نہیں ہوندی اسا کھاوی اپنے آقا دا گیت گاوی غیران دے اس منہ تے مٹی آمنی ست نمک حرامی نہیں ہوندی کھاوی اپنے آقا دا تے گیت گاوی غیران دے اس منہ تے مٹی آمنی ست نمک حرامی نہیں ہوندی جزاک اللہ بڑی مہربانی